کہندے آ وی پانی ہے، باقی ہو گیا تے باقی انٹرنیٹ لبھدے پئے۔ السلام علیکم جی، تہاڈا اپنا نعیم ولاگ۔ اچھا جی یار، آپاں بیٹھے آں سمندر دے کنارے، ٹھیک آ۔ ایہہ سمندر آ پنڈاں والیاں دا، ہیں، ایہنوں تلاء وی آہندے آ، مجھاں مُجھاں وی نوالدے آ، بچے وی نہاؤندے آ، سیانے وی نہاؤندے آ، ٹھیک آ۔ لوکل زبان دے وچ ایہنوں بمبی وی آہندے آ تے موٹر وی آہندے آ تے ساڈے ٹیوب ویل we آہندے آ، ٹھیک آ۔ تے پانی ٹھنڈا تے نہاؤن والا بہترین پانی آ۔ تے ڈیرے نوں چلے سی، راہ چ چلن ڈئے، اسیں آکھیا ذرا نالے ویو we لے لئیے تے نالے ذرا ماحول وی بن جاؤ گا، ٹھیک آ۔ تے چیک کرو، کافی کھلی اوہناں نے بنائی آ، تقریباً 30 بائی 30 دی لگدی۔ نہاؤن لئی بہترین آ، بجلی تے موٹر لگی آ، ٹھیک آ۔ پانی کسے نے لایا وا، میرا خیال اسیں لایا وا، ٹھیک آ۔ تے چلنے آں، آ جاؤ، نالے ویہنے آں پٹھیاں نے لایا پانی کہ ہور دیکھدے آں۔ وی آ، نہاؤن لئی بڑی بہترین آ، تقریباً 3-4 فٹ دی ہونی، 4-5 فٹ ڈونگھی آ۔ آ جاؤ۔ نہیں تے فیر کی آ؟ ایہہ ساڈا جٹ بھائی آ جی، ایہناں دی ایہہ بمبی آ تے پانی مل وی ویچدے، اپنی دی ایہناں لائی آ تے چلو کسے بھرا زمیندار دا کوئی اتھے فائدہ وی ہو جاندا وا، ٹھیک آ۔ تے آہ ایہناں دا سامنے ڈیرا وا، ماشاءاللہ مجھاں مُجھاں رکھیاں نیں، بھانڈے والے آ چنگے، ٹھیک آ۔ باقی آ جاؤ فیر۔ لو جی، ڈیرے نوں چلے آں تے ایہہ نال نال سکول دی کندھ وا تے نال کھالا وا جس چ پانی جان ڈیا ڈیرے نوں۔ ٹھیک آ، پٹھیاں نوں پانی لایا وا تے آپاں ڈیرے نوں جا رہے آں۔ تے شام the time ہو گیا وا، منڈے نے پٹھے وڈھ کے تے ایس ٹائم ای اوہنے پانی چھڈیا۔ ہن جانے آں تے جا کے ویہنے صورتحال کنا کو رہندا، کنا کو بھر گیا، پچھوں بند کراؤنی کدوں۔ تے آؤ چلو۔ لو جی، ڈیرے آ گئے آں۔ پانی منڈے نے پٹھیاں نوں لایا۔ ایہہ ویکھو، آہ کھالا جاندا ہور مربعے نوں، ایہہ کھالا مین چل جاندا۔ چلن ڈئی آ، چلن ڈئی آ۔ کنے کو چر نوں؟ آہ لا۔ کہہ دینا۔ اچھا، نہیں کردا بند۔ لو جی، ایہہ اوہ نکا وا، کھال دے وچ بنھ چھڈیا، آہ پانی جان ڈیا وا، ٹھیک آ۔ ایدھر مارو جی، ایہہ لوسن وا، لوسن دا پراں کنک سی، کنک ساری ویکھ لو وی ہر شے ای صفایا ہو گیا۔ زمینداراں نے اپنا اپنا کنک جو نصیب دی لے کے چک کے گھر چل گئے، توڑیاں وی تقریباً لے کے گھراں نوں چلے گئے نیں۔ تے ہن تھوڑے جیہے زمیندار ریلیکس ہوئے آ اگلے، ٹھیک آ۔ ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کرو تے چینل نوں سبسکرائب کرو تے ویراں نوں دعاواں دے وچ یاد رکھو۔ ویر تہاڈے لئی دعا کردے رہن گے، تسیں ساڈے لئی دعا کردے رہو تے اللہ حافظ۔